السلام علیکم، میں تہاڈا اپنا پنجابی منڈا تے اج ویزے لے کے آ گیا میں تہاڈے واسطے ترکی نے جی، بہت اچھے ویزے۔ سب توں پہلے اس ویڈیو کی شیئر کرنا، ساڈے چینل کی سبسکرائب کرنا تے شروع کرنے اج دی مزیدار ویڈیو۔ ہاں جی، ویزے چاہیدے نے۔ اج ویزے لے کے آ گیا تہاڈے واسطے، ترکی نے ویزے آ گئے جی، بہت اچھے ویزے، بہت اچھی کمپنی۔ ٹھیک ہے جی، ڈمپر ڈرائیور ہے سب توں پہلے نمبر تے، ٹھیک ہے، ایکسکیویٹر آپریٹر، لوڈر نا آپریٹر، اس توں بعد ہیوی مکینک، ٹھیک ہے۔ تے بہت اچھے ویزے، بہت اچھیاں کمپنیاں۔ ویزے لے کے اساں ڈیلی بیسس تے تہاڈے واسطے اساں روز حاضر ہوندے آں، روز ویڈیو بناندے آں کہ جس ساڈے ویر بھرا نوں ویزا چاہیدا وا، او ساڈے نال رابطہ کرو، ٹھیک ہے۔ ساڈے کول ڈیلی بیسس تے ویزے آ رہے نے، ٹھیک ہے۔ جتھے تہاڈے نال کوئی دھوکا نہیں، کوئی فریب نہیں، کوئی کجھ نہیں کیتا جانا، ٹھیک ہے۔ تہاڈا کم جیہڑا 100% گارنٹی نال کیتا جانا، ٹھیک ہے۔ پر فیر وی تساں کی اعتماد یقین نہیں ہونا پیا، ٹھیک ہے۔ اساں ویڈیو بنانے آں پئے، سوشل میڈیا تے وی اساں چلنا تے اساں مارکیٹ وچ وی چلنا، مارکیٹ وچ بہنا وی ہے، ٹھیک ہے۔ جے اساں دھوکا فریب کرنا ہونا نا میری جان، اساں ویڈیو نہ اپلوڈ کریے، روز تہانوں آگاہی نہ کریے کہ فلاں ملک نا ویزا آ گیا، فلاں ملک نا ویزا آ گیا، ٹھیک ہے۔ اس ٹائم ڈمپر ڈرائیور واسطے بہت اچھیاں ویکنسیاں، بہت اچھیاں تنخواہاں نے ترکی وچ، ٹھیک ہے۔ اس بعد لوڈر آپریٹر، ایکسکیویٹر آپریٹر، ٹھیک ہے، ہیوی مکینک، اس نے وچ اک ہور آ گیا وے ٹائر وغیرہ چینج وغیرہ کرنا، اس طرح نا، ٹھیک ہے۔ تے گرائنڈر آپریٹر وی ہے، ہور بہت زیادہ لوڈر آپریٹر، کافی زیادہ ویزے اس ٹائم آ چکے نے ترکی نے اندر وی، ٹھیک ہے۔ ترکی نے ویزے بہت زیادہ نے اس ٹائم، تنخواہاں چنگیاں نے، ٹھیک ہے۔ جیہڑے خواہشمند حضرات ہن، جیہڑے خواہشمند حضرات ہن، جیہڑے جانا چاہندے ہن، او رابطہ کرن۔ انشاءاللہ انہاں دا کم 100% کیتا جاسی۔ اور اے پروسیس جیہڑا ترکی نا، اے 2 توں 3 مہینے نا ہونا ساڈا اک، ٹھیک ہے، اس نی لمٹ ہونی، اس نے اندر اندر 2-3 مہینے دے اندر سارا پروسیس کور کرنا ہونا۔ 60 توں 90 دن نا پروسیس ہے ٹوٹل، ٹھیک ہے۔ جنہوں ویزا چاہینا ہووے، بے شک رابطہ کیتا کرو، ٹھیک ہے۔ چسکیاں والے ویڈیو توں دور رہو۔ خواہشمند جتنے وی جیہڑے جانا چاہنے، او رابطہ کرو۔ چسکیاں والے بار بار کہنا، کوئی ویڈیو توں دور رہیا کرو، جنہاں چسکا لانا ہونا، جنہاں نہیں جانا ہونا، ٹھیک ہے۔ او مہربانی کرو، ویڈیو توں دور رہو۔ مکا ڈیلی بیسس تے ویزے لے کے آ رہے ہیں جی۔ کل میں تہانوں سعودیہ نے ویزے دتے، ٹھیک ہے، اچھیاں کمپنیاں، اچھے شرکے۔ اج تہاڈے واسطے ترکی نے ویزے لے کے آ گیا، اچھی کمپنی، اچھیاں تنخواہاں، ٹھیک ہے۔ جیہڑے خواہشمند حضرات ہن، جیہڑے جانا چاہندے ہن، او ویڈیو کی شیئر کر لینا، ٹھیک ہے۔ تے بقایا جیہڑے ہور معلومات جیہڑی ہونی ہے نا، او تہانوں پتہ ہے کہ ٹیبل تے بہہ کے ہوندی ہے، ٹھیک ہے۔ او جس ٹائم تساں رابطہ کرو گے، او تہانوں پوری معلومات اساں دے دیاں گے، ٹھیک ہے۔ ورکنگ ڈے ساڈا جے سٹارٹ ہونا وے، جس ٹائم تساں پیپر جمع کراندے، ساڈا ورک سٹارٹ ہو جانا، اس دن توں تہاڈا ٹائم شروع ہو جانا۔ او فیر اگے تساں 60 توں 90 دن دے اندر تہاڈا کم پروسیس ساڈا کلیئر ہوندا ہے، ٹھیک ہے۔ ساڈا ٹارگٹ ہوندا ہے اک، اس ٹارگٹ نے اندر تساں سارا کم کلیئر کر کے اگلے بندے کی دینا، ٹھیک ہے۔ اے اچھے موقعے نے، اچھیاں تنخواہاں نے، ٹھیک ہے، ترکی نے ویزے نے، موقعے اچھے نے۔ اے موقعے گواؤ نہ، گھر سو کے موقعے گواؤ نہ، چسکے کسے نال چا کے موقعے گواؤ نہ۔ اپنی قسمت آزماؤ، کامیاب بنو۔ ٹھیک ہے، ساری زندگی مزدوریاں نہ کرو، کامیاب بنو۔ ٹھیک ہے، تہاڈے واسطے میں ڈیلی بیسس تے ویزے لے کے آونا پیا، ڈیلی بیسس تے ویزے لے کے، ڈیلی بیسس تے میں ویڈیو بنا رہیا ویزے نال متعلق، ٹھیک ہے۔ ستے رہسو تے میرا پتر اتھے ای رہسو۔ اکھاں کھولسو، رابطہ کرسو، ویزا دیساں، گارنٹی شدہ ویزا دیساں، کوئی دھوکا نہیں، کوئی فراڈ نہیں ہون لیا۔ ٹھیک ہے، ہن سینا چھوڑ دیو، کامیاب بنو، کامیاب ہونے واسطے محنت کر دیو، رات دن اک کر دیو، ٹھیک ہے۔ ویزے لو، باہرلیاں ملکاں جاؤ، باہرلیاں کنٹریاں جاؤ، سیٹ اپ اپنا بناؤ۔ ٹھیک اے، تساں سیٹ ہو جاسو، سارے تہاڈے اپنے ہوسن۔ ستے رہسو، مزدوریاں کرنے رہسو، کوئی تہاڈا نہیں اے۔ ٹھیک اے، ویزے لو، باہرلیاں کنٹریاں جاؤ، اپنی قسمت آزماؤ، کامیاب بنو۔ ایہہ نہیں تساں باہر جا کے سانوں کما کے دینا، نہیں، تساں کمانا تاں اپنے واسطے کمانا، قسمت آزمانی تاں اپنے واسطے آزمانی، کامیاب ہونا تاں اپنے واسطے ہونا، ساڈے واسطے نہیں ہونا۔ اساں ویزے لے کے آ گئے آں، اساں تہاڈے واسطے ویزے لے کے اس ٹائم آ گئے آں۔ ترکی نے، اچھیاں کمپنیاں، اچھیاں تنخواہاں نیں۔ ایہہ موقع گواؤ نہ ہتھاں چوں۔ ٹھیک اے، جس بھرا کو ویزا چاہیدا، بے شک ڈائریکٹ رابطہ کرو۔ ویزا اسے ٹائم 60 دن، 60 توں 90 دن پروسیس ہوسی، اس نے اندر میرا بھرا اوہ بندہ باہر ہوسی، ایہہ ساڈی گارنٹی اے۔ ٹھیک اے، میں کافی زیادہ دناں توں ویڈیو بنا رہیا ساں، ویزیاں دے متعلق بنا رہیا اس ٹائم کہ کی پتہ ساڈی اس قوم کی عقل آ جاوے۔ ٹھیک اے، ایہہ اپنی اک کامیابی نی سیڑھی واسطے، سیڑھی تے ٹر پوے۔ پر نہیں یار، تساں لوک نہیں ٹر سکنے۔ تساں جانا ایجنٹاں کول، جتھے 6 مہینے، سال مہینے ساڈے پیسے پھسے رہون، 6 مہینے، سال اس نے مگر اساں ٹرنے رہیے، اوہدیاں منتاں کرنے رہیے۔ نہیں، جیہڑا بندہ مارکیٹ وچ آ گیا، مارکیٹ وچ تہانوں ویزا دے رہیا، ٹائم دے رہیا باقاعدہ بول کے کہ اس ٹائم دے اندر اندر تہاڈا کم ہوسی، ٹھیک اے، بول کے اساں کہندے آں کہ ساڈا اتنا ٹائم اے، اس ٹائم دے اندر تساں باہر ہوسو، ٹھیک اے۔ مارکیٹ وچ کوئی ایجنٹ ایسا بول کے نہیں دینے، جس طرح اساں تہانوں بول کے دے رہے آں، ٹھیک اے نا، گارنٹی دے رہے آں کہ کوئی دھوکا ہووے تاں اساں تہاڈے مجرم، ٹھیک اے۔ جتھے تہاڈا دل نہ منے، بے شک پیسے واپس لے لوے، ٹھیک اے نا۔ تساں انہاں ایجنٹاں مگر جانا جیہڑے سال سال، 6 6 مہینے تہاڈا اڑیکا لا کے رکھدے نیں۔ اگے جاؤ تاں اگے تنخواہ فیر اسے طرح فیر ہونی اے، اتھے 1500 تاں اتھے جا کے 1000 ہی لبھنی اے۔ اساں جیہڑی اتھوں تنخواہ تہانوں دس کے کھڑنے آں، اوہی تنخواہ اتھے ہوسی۔ ٹھیک اے نا؟ کمانا میرے جان تساں اپنے واسطے اے، قسمت آزمانی اے تاں اپنے واسطے آزمانی اے، میرے واسطے نہیں آزمانی۔ ٹھیک اے، جا کما کے مینوں نہیں اے دینا۔ ٹھیک اے، ترکی نے ویزے نیں، اچھے ویزے نیں، قسمت آزماؤ میرے جان۔ اک واری لائناں لا دیو ترکی وچ اپنیاں، پتہ لگ جائے پاکستانی گئے نیں۔ تے ویزے لے کے آ گئے تہاڈے واسطے۔ آ جاؤ ساڈے کول، جتھے کم 100% گارنٹی نال کیتا جانے۔ آ جاؤ میرے جان، دستی دستی سیٹاں خالی نیں، بکنگ جاری اے، پہنچو۔ اللہ سوہنے دے حوالے۔ اج نی ویڈیو ترکی نی اتھے تک۔ اللہ حافظ۔ اس ویڈیو کی زیادہ سے زیادہ شیئر کرنا، میرے چینل کی زیادہ سے زیادہ سبسکرائب کرنا۔